فرماندے نے محبوب سونیو کہہ دیو انی انا الغفور الرحیم میرے انہاں گناہاں وچ لتھڑیاں بندیاں گناہاں دی دل دل وچ پھسیاں میرے بندیاں میرا پیغام سنا دیو نا او جے کدے گناہ ہو جاوے کدے اپنے مالک دیاں نافرمانیاں کر لو تے میرا در چھڑ کے لامبے نہ جایا جے بلکہ میرے در تے آ کے تے میرے کولوں معافیاں مانگ لیا جے میں رب تیاڈے گناہ بھی معاف کر دواں گا اللہ گناہ معاف ہو جان گے فرمایا قرآن دا ایک اور مقام الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اللہ فرماندے نے 50 سال زندگی گزارن والے 60 سال زندگی گزارن والے اور ساری زندگی اس رب دیاں نافرمانیاں کرن والے گناہ کر کر کے تھک گیا ہے کہ میں رب آواز لا کے کہہ رہا ہوں انی فإنی قریب اور میں بڑا ہی قریب جے میں بڑا ہی قریب سونیا رمضان دا مہینہ آیا تے دیاں قدرہ کرتے اپنے رب العالمین منا لیں تے بابا جی آندے نے سال پچھو تشریف لے آیا اے رمضان مہینہ سال پچھو تشریف لے آیا اے رمضان مہینہ جو نہ اس دی قدر پہچان ہے او بے سمجھ کمینہ اے مومن تو رکھ روزہ رمضان دا مہینہ آیا نا فرماندے نے مومن لئی رمضان مبارک چن خوشی دا چڑھیا مومن لئی رمضان مبارک چن خوشی دا چڑھیا مومن تے خوشیاں خوشیاں نے مومن واسطے تے رحمتاں دا مہینہ آگے آئے فرماندے نے مومن لئی رحمت چڑھیا مومن لئی رمضان مبارک چن خوشی دا چڑھیا بے دینا تے مجہولاں دے کر بے مجہولاں تے بے دین آگر آن سے آپا وڑیا اے مومن تو رکھ روزہ جو تینوں سمجھ آئے سال پیچھو رمضان مبارک مرالی والے والیا سال پیچھو رمضان مبارک نال نصیباں جے آیا اکھی روزہ تے کنی روزہ ہتھی روزہ تے کنی روزہ روزہ سارے تن دا روزہ من دا روزہ روزہ سارے تن دا میں
قربان جاوا رمضان المبارک دا مہینہ اللہ رب رحمان نے تیری میری زندگی وچ لے آندا پھر دیاں قدراں کر لینا اللہ فرماندے نے محبوب سونیو میرے بندیاں نو کہہ دیو میرے کول آ کے معافی مانگ لین اوے 50 سال گناہ کرن والا جدوں میرے سامنے آ کے سر سجدے سٹ دے گا میرے کول اپنے گناہاں دیاں صدقے دل نال معافیاں مانگ لے گا میں عرشاں والا رب اعلان کر کے کہہ رہا ہاں اور میں تیرے سارے گناہ معاف کر چھڈاں گا بلکہ گناہ معاف نہیں کراں گا اللہ فرماندے نے فَأُولَٰئِکَ یُبَدِّلُ اللَّهُ سَیِّئَاتِہِمْ حَسَنَاتٍ فرمایا میں تیرے سارے گناہ معاف کر دواں گا گناہ نہیں معاف کراں گا اور میرے بندے مینوں تیرا معافی منگنا یہ ناپسند ہوندا میں تیرے سارے گناہ معاف کر کے تے میں انہاں گناہاں نوں وی نیکیاں بنا دیواں گا میں انہاں گناہاں نوں وی نیکیاں بنا دیواں گا آؤ ذرا قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے بندیاں نو کہہ دیو میں تیاڈے بڑا ہی قریب ہے اللہ کنا کو قریب ہے اللہ پہلے آسمان دینا فرمایا نا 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 اے عرشاں دے خالقہ تے مالکہ پھر کنا کو قریب ہے اللہ فرماندے نے میں آسماناں نالوں تے بڑا ہی قریب ہے اللہ جی کنے کو کلومیٹر دے فاصلے تے ہو فرمایا میرے بندے میں کلومیٹراں تو بھی قریب ہے اللہ جی کنے کو فٹ قریب ہے فرمایا میرے بندے میں تیرے فٹاں تو بھی قریب ہے اے عرشاں دے خالقہ تے مالکہ پھر کنا کو قریب ہے اللہ فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ فرمایا میں تے تیری شان رگ تو بھی قریب ہے اللہ فرماندے نے اور مینوں جدوں بھی پکارو گے میں تیاڈی پکار سناں گا دنیا والے نے نا دنیا دا کوئی افسر او دے کول جائیے او 4 گھنٹے ملدا کوئی ملدا 10 گھنٹے ملدا ڈی سی کو ٹر جائیے وہ وقت نہیں کھڑدا آندا پہلے میرے نوکر نو ملنا پئے گا میرے غلام نو ملنا پئے گا پھر وہ دے کول اجازت لے کے انہوں ملیا جاندا تے اینا دنیا داراں کول جائیے تے ڈاکٹر جڑے نے وہ بھی 10 گھنٹے ٹائم دین گے اگر کسے ڈی سی کول جائیے کسے افسر کول جائیے اور کسے اعلیٰ تو اعلیٰ بندے کول بھی جائیے تے واندا حضرت جی اساں بھی سونا ہوندا ہے اساں بھی آرام کرنا ہوندا ہے پر قربان جاواں اللہ فرماندے نے مینوں جدوں بھی پکارے میرے بندے مینو دن نو پکار مینو رات نو پکار اور مینو رات دے اندھیریاں چ پکار مینو دن دیاں روشنیاں چ پکار مینو دکھ وچ پکار مینو تکلیف وچ پکار مینو اذیت وچ پکار میرے بندے اور تو مینو جدوں بھی پکاریں گا میں تیری پکار بھی سناں گا تے او دا میں جواب بھی عطا کراں گا او دا جواب بھی دے دیواں گا آنا پروانے ذرا سن دے جایا جے ادھی راتی رحمت رب دی ادھی راتی رحمت رب دی کرے بلند آواز ادھی راتی
رحمت رب دی کرے بلند آوازاں اللہ کی آمدے نے رحمت منگن والے کارن کھلائی اس دا دروازہ تے اس سخی دا چھڑ دروازہ او جو گراں وال جاوے اس سخی دا چھڑ دروازہ جو گراں وال جاوے نا مراد روے وچ دنیا نا مراد روے وچ دنیا کدے مراد نہ پائے تے رب آکھن ساڈا بندہ او جتنی وار بلاوے لبیک یا عبدی کہیے لبیک یا عبدی کہیے اور جتنی وار بلاوے یار زندہ صحبت باقی میں نال الفاظ تے اکتفا کردہ ختم کرنا اللہ مینوں ورتیانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین